جہاناں واسطے رحمت بنا کے بھیج آئی ہن بندہ بھی چوں ترابیاں تو آباد آخر اللہم اجرنا من النار یا اللہ جہنم دی اگ تو بچا لے یا مجیر یا مجیر یا مجیر اے مولا بچاون والیا اے بچاون والیا اے بچاون والیا تینی دفعہ آکھن تو بعد کالا نال بول اٹھدا ہے الصلاۃ بر محمد الصلاۃ بر محمد اے مولا محمد بھی رحمتاں بھیج دے بندہ نو یقین ہو جاندا ہے جلے یار دا وسیلہ اللہ دی پاک بارگاہ چلا جاوے رب موڑدا نہیں اللہ دی پاک بارگاہ چلا جاندا ہے کیونکہ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم اللہ دا پاک کلام اللہ دی پاک بارگاہ چ بندہ اللہ کریم نے فرمایا ہن ایتھے آ کے بندہ کیوں آکھدا الصلاۃ بر محمد صلی اللہ علیہ وسلم کیونکہ اللہ نے تے کائنات یاد یار واسطے بنائی یا یار اللہ دی پاک بارگاہ دے اندر رو رو کے دعا کردا رہے کہ نہیں کتاباں پڑھیاں حدیثاں پڑھیاں اے ہر مسلک والا اس گل نو تسلیم کردا ہے کہ سونا 63 سالہ زہری حیاتی طیبہ دے اندر اپنی امت لئی رو رو کے دعا کر دے رہے نے رو رو کے دعا کر دے رہے نے اوے بندیاں چوں تو اینے لفظ بولے نے ترابی واسطے کھڑا نہیں ہویا تے الصلاۃ بر محمد آ کے کھڑا ہو گیا خیر ہوئی اینا آکے کھڑا پہ انہیں فرمایا ایتھے بزرگ فرماؤندے نے اندہ نظریہ اندہ خیال ہے کہ معاشر دے میدان جیڑا چنڈا ہونا ہے نا حمد دا آمینہ دے لال دے ہاتھ دے ڈھوڑے آمینہ دے لال دے ہاتھ مبارک دے اندر ہونے اللہ کے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک کان گے سارے آکھن گے اگے جاؤ جلے سونے کول بھیجن گے نا عیسیٰ علیہ السلام تے سونا اے نہیں آکھے گا اگے جاؤ فرمایا ادھر کھلا یہ سیلیاں فرمایا الصلاۃ بر محمد آکھے بندہ کھڑا ہو جاندہ ہے اسانیہ مولا رحمت بھیج تے مولا سونا محبوب آندہ ہے مولا میری امت رحم کر معلوم ہویا اسی اللہ نو آنے ہیں وہ بھی اللہ نو آندہ ہے اسی تے اود ہے ورفانا لکا ذکر رکھ وہ تے ہے بلند کہ اندہ ذکر بھی بلند تے اساں گنے آتے اساں اے نہیں آندے کہ انہ دی شان واد جاوے سوڑا نکتہ گنہگار دا اساں اس واسطے نہیں عزت بناؤں دے کہ انہاں دی عزت واد جاوے سونے محبوب دی اساں اس واسطے آنیا الصلاۃ بر محمد کے انہاں دی وجہ تو ساڑی عزت واد جاوے سانو عزت لب جاوے معلوم ہویا ترابی دی اندر بندہ چارے تاں اے چون تو بعد تاں پڑھدا ہوں دی تعریف کرن تو بعد جلے ساری تعریف کر لیندہ ہے اس ویلے پھر اپن دے یار دا نام لے کے من نو ٹھار کے کھڑا ہو جاندہ ہے فرمایا اللہ ہون جلے ان دے یار دے نام دی واری آئی ہے گل پکی تے میرے آقا نے فرمایا جلے ہون دی نا پہلا رمضان المبارک اللہ تبارک و تعالی گنے گارانو اینا بخشدہ ہے کہ بندہ گمان ہی نہیں کر سکتا پھر پہلا عشرت پہلے روزے تو لے کے 70ویں تک 70ویں والی رات اینا بخشدہ ہے جنہیں پچھلے دنہ چ بخشی آیا ہے وہ تو چلدا عیدہ دن آ جاندہ ہے عیدہ لے دن اینا بخشدہ ہے انہیں گنے گارانو بخشدہ ہے جنہیں پچھلے مہینے چ بخشی آیا ہے اینا بخشیا کیوں اے وجہ دنال الصلاۃ بر محمد دا میں نچوڑ دسیا ہے کہ اس وجہ نال اساں چھیکڑتے نا پہلے خدا دا بعد وچ مصطفیٰ دا خدا کول منگنا ہے یار دا وسیلہ اندی پاک بارگاہ پیش کرنا ہے ساڈا ایمان گواہی دیندا ہے ساڈا ایمان اس گل تے شہادت دیندا ہے اے خدا کول منگنا ہوے تے اودے یار دا وسیلہ تے آل پاک دا پا لئی رب موڑے گا نہیں دے چھڈے گا
ساڈا ایمان ہے بلکہ سن فاروق اعظم دی گل سنا آ قرآن چوتھا پارا چوتھے پارے دی اینڈ تفسیر دے اندر واقعہ سنا اللہ کریم دی آیت نازل ہوگی لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم اللہ کریم نے فرمایا انی دیر تک تسی بھلائی نو نہیں پا سکو گے کامیاب نہیں ہوگے جنی دیر تک آدھی من